بسم الله الرحمن الرحيم کرے گا کہ نہیں دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے عرشاں والے ربا لاہور دے رہن والے اگر میرے نال مل کے پڑھن ایسے سال مکے مدینے لے جائیں اگر نہ پڑھن لاہور ایئرپورٹ کو واپس کر دیوی دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے جدوں وقت نظر ہوے مدینے دی فضا ہوے جدوں وقت نظر ہوے بیت اللہ دی فضا ہوے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے گلیوں دی مدینے دی گلیوں دی مدینے دی گلیوں دی مدینے دی تورن دادا مزا آوندا گلیوں دی مدینے دی تورن دادا مزا آوندا اے باغوں دے اے باغوں دے اے باغوں دے کھجوراں دے پھرن دادا مزا آوندا مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی پر قبر ہوندی بقی دے وچ قبر ہوندی بقی دے وچ مرن دادا مزا آوندا قبر ہوندی بقی دے وچ مرن دادا بولو بولو یا اللہ جڑا ہولی بولے دی سم بند ہو جائے قبر ہوندی بقی دے وچ مرن دادا مزا آوندا قبر ہوندی بقی دے وچ مرن دادا مزا آوندا اے سینہ منبر نالوں دا صبر گنبد دی
اللہ, بلند آواز نات کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا کرے منظور یہ اللہ. بھائی ناصر صاحب اللہ تیری زندگی دراز فرمائے اور دعا کرو اللہ بھائی ناصر دیا پریشانیاں دور کر دے اور آمین کہہ دے. سنیے ذرا ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا کرے منظور یہ اللہ. میں حج کعبے دا کر آواں صفا مروہ تے دوڑا میں مانگی حاجی راوانگو نہایت بے قراری نل ایدر جاواں ایدر جاواں نہایت بے قراری نل ایدر جاواں ایدر جاواں. دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. میرے دوستو میرے بھائیوں میرے بزرگوں سونے دیا نعتاں شروع ہو گئی ہیں نا.